وزیراعظم پاکستان دی سعودی ولی عہد محمد بن سلمان نال ملاقات۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے چیف آف ڈیفنس فورسز عاصم منیر دی شرکت۔ موجودہ حالات وچ پاکستان دا سعودی عرب دی مکمل حمایت دا اعلان۔ امن تے استحکام دے فروغ لئی مشترکہ طور تے کم جاری رکھن اتے اتفاق۔ سعودی عرب دی پاکستان لئی طویل المدتی حمایت اتے ستائش دا اظہار۔ وزیراعظم نے ولی عہد نوں یقین دوایا، پاکستان ہمیشہ سعودی عرب نال مضبوطی نال کھڑا رہوے گا۔ مختصر دورے دے بعد وزیراعظم شہباز شریف وطن واپس روانہ۔ مکہ ریجن دے ڈپٹی گورنر نے الوداع کیتا۔ عالمی منڈیاں وچ تیل دیاں قیمتاں وچ اتار چڑھاؤ جاری۔ برینٹ کروڈ آئل فیر 100 ڈالر ودھ گیا۔ قیمت 100 ڈالر 2 سینٹ فی بیرل اتے اپڑ گئی۔ WTI خام تیل دے نرخ 95 ڈالر تے 33 سینٹ تک جا پہنچے۔ اٹلی ولوں 9.9 ملین بیرل محفوظ ذخائر توں تیل ریلیز۔ ایران وچ صورتحال تیزی نال بدل رہی ہے۔ تہران نوں جنگ دی بھاری قیمت اٹھانا پے گی۔ امریکی صدر دی میڈیا بریفنگ، ٹرمپ نے ایران نوں بری طرح سرزمین قرار دے دتا۔ آکھیا، ایران نوں دنیا تباہ کرن توں روکنا اہم ہے۔ ایران دے خلاف جنگ وچ سب چنگا ہے۔ آبنائے ہرمز بند رہے گا، شہدا دے خون دا بدلہ لتا جائے گا۔ ایران دے نویں سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دا اعلان۔ مشرق وسطیٰ وچ امریکی اڈے بند کرن دا مطالبہ۔ قوم دے ناں پہلے ویڈیو پیغام وچ آکھیا، امریکی اڈے بند نہ کیتے گئے تے ایران دے حملے جاری رہن گے۔ امریکی اڈیاں اتے جوابی حملے ہون گے، اپنے دشمناں نوں شکست دیواں گے۔ دشمن نوں ساڈے سکولاں اتے حملے دا حساب دینا ہوئے گا۔ ہر ایرانی دے خون دا بدلہ لواں گے۔ نہال ہاشمی نویں گورنر سندھ بن گئے۔ وزیراعظم دی ایڈوائس تے صدر مملکت نے سمری منظور کر لئی۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ نہال ہاشمی توں حلف لین گے۔ تقریب حلف برداری اج شام 4 وجے گورنر ہاؤس وچ ہووے گی۔ تے پاکستان تے بنگلہ دیش اج دوجے ون ڈے which مدمقابل ہون گے۔ دوپہر 1:15 وجے میچ کھیڈیا جاوے گا۔ شیر بنگلہ سٹیڈیم ڈھاکہ وچ جوڑ پئے گا۔ سیریز وچ بنگلہ دیش نوں 1-0 دی برتری حاصل۔ پہلے ون ڈے which Pakistani ٹیم نوں بدترین شکست ہوئی سی۔